حضرت عمر بن خطاب ایک ملازم نو اس گل دی تنخواہ دینے سن او جماعت دیاں صفاں سیدھیاں کرواندا سی آپ دی عادت سی آپ مڑ کے ویکھدے سن مصلے تے کھڑا ہو کے اور فرماندے سن اعتدلوا استووا صفوفکم اپنے کندھیاں نال کندھے جوڑ لو ٹخنیاں نال ٹخنے جوڑ لو میرے آقا کریم کہندے نے جب تک میری امت نماز دے اندر صفاں سیدھیاں کردی رہے گی انہاں دے اندر انتشار نہیں آئے گا اندر فتنہ نہیں آئے گا فساد نہیں آئے گا خلفشار نہیں آئے گا حضرت عمر بن خطاب پچھے مڑ کے صفاں سیدھیاں پہ کروانے اور سب وچوں ایک ظالم نکلیا ایران دا مجوسی ابو لؤلؤ فیروز نامی انہیں خنجر ماریا حضرت عمر بن خطاب دے پیٹ وچ خنجر لگا اور زخم اتنا گہرا ہویا کہ مصلی امامت دے گر گئے چند دن پہلے حج تے گئے تے کعبے دی دیوار دے سائے تلے کھڑے ہو کے آکے آؤ اللہم ارزقنا شہادتا فی سبیلک وجعل موتی فی بلد حبیبک اے اللہ عمر نے بہت کچھ کمایا ہے عمر نے بہت کچھ بنایا ہے مولا ہن آخری ٹائم میں عمر نو بستر دی موت نہ دیں بلکہ شہادت دی موت دیں تے شہادت بھی کسے ہور شہر نہ آوے تیرے نبی دے در مدینے وچ آوے ارزقنی شہادتا فی سبیلک وجعل موتی فی بلد حبیبک زخم اتنے گہرے سن مصلی امامت تے عمر بن خطاب گر گئے تے لوکاں نے فکر کیتی اٹھان دی اشارے نال آکھیا پہلے میں نہیں ہاں پہلے نماز آئے آئے تاریخ حیران کر دیئے خلیفہ ثانی امیر المومنین نو لوکاں نے سائیڈ تے رکھے تے زخمی حالت دے اندر سارے مجمع نے نماز پڑھی ساری مسجد نے نماز پڑھی آپ نو اٹھایا گھر دے اندر لے گئے حضرت عمر بن خطاب تو بعد مدینے دے اندر سب تو دلیر بندہ مولا علی سن سب تو پہلے شہادت دی خبر سن کے جدی ہائے نکلی او کوئی ہور نہیں ہے سنیا دا پیر علی ہے مومنا دا امیر علی ہے نبی دا ویر علی ہے گرامی قدر احباب آپ نے تین دن زخمی حالت وچ گزارے آپ کوئی چیز کھا پی نہیں سکدے علاج معالجہ کوئی نہیں حکیمہ نے جواب دے دیتا تے یکم محرم الحرام آپ نے کلمہ شہادت پڑھ دیاں اپنی جان جانے آفرین دے سپرد کی تھی تے مولا علی جنازے نال پہ چل دے نے نالے کاما مار مار کے پہ رون دے نے آپ دے داڑی آنسوان نال تر ہو گئی کسی آکھے علی بڑے بے چین نظر آ رہے ہو آپ نے فرمایا ویکھو تے سینا کون جا رہے ہے اے رونا دھونا سانو دے کے اے پاگیوں مچ فکر پاٹی لی پرانی وانگ اے ٹنگ گیوں مچ ککر وطنوں چک مہارا اجڑی بستی اے نظری آوے تے کنڈ دیتی جد یارا قدروں دے نے تھوڑا سو روگا دا روگ محمد اے جس دا نائم چھوڑو